الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله اتلا بند کر دس اتلا بند کر
اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا اس رات دے تارے دس دن اج عرش سجایا جانا غاراں وچ رون والے نو مہمان بنایا جانا غاراں وچ رون والے نو مہمان بنایا جانا صفا بن کے کھلونا نبیاں نے رب مل کے بینا ولیاں نے صفا بن کے کھلونا نبیاں نے رام مل کے بینا ولیاں نے محبوب دسارے عرشیاں نو دیدار کرایا جانا محبوب دسارے عرشیاں نو دیدار کرایا جانا اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا غاراں وچ رون والڑے نو مہمان بنایا جانا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم نبی دے ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم تاجدار عرب و عجم نبی مختار محبوب رب پروردگار امام الانبیاء خاتم الانبیاء شافع روز جزا دافع جملہ بلا رسول اول و آخر نبی حاضر و ناظر مولائے کل ختم رسول دانائے سبل نبی غیب دان نبی آخر الزمان
محبوب خدا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد اللہ تعالیٰ دی ذات بابرکات دا بے شمار مرتبہ شکر ہے کہ جس ذات نے سانو زندگی دے وچ ایک مرتبہ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے معراج والا مہینہ ماہ رجب المرجب عطا فرمایا ہے۔ یہ وچ نبی پاک صاحب الولاء صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالیٰ نے عظیم الشان معجزہ معراج دے نال سرفراز فرمایا ہے، اور یہ ایسا معجزہ ہے کہ جڑا تمام معجزات دے نالوں وڈا معجزہ تے عظیم الشان معجزہ تے محیر العقول معجزہ ہے، اور اس معجزے دا تذکرہ سن کے کئی کافر، کئی ہندو، کئی سکھ، کئی مشرک اور کئی عیسائی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ذکر وچ کشش اور تاثیر اور آپ دے ذکر دے اندر بڑا اثر ہے کہ جڑا بندہ پاویں یہودی ہوئے، پاویں عیسائی ہوئے، پاویں ہندو ہوئے، پاویں سکھ ہوئے، اگر وہ دل دے کنا دے نال نبی کریم علیہ الصلوۃ والسلام دی شان سندا ہے تے اللہ تعالیٰ انہوں ایمان دی دولت نصیب فرما دیندا ہے، اور دل وچ تھوڑا جہا بھی ادب ہوئے نا، تھوڑا جہا بھی ادب ہوئے تے اللہ تبارک و تعالی اس ادب دا صلہ ضرور عطا فرماندا ہے۔ قرآن پاک دے اندر حضرت سیدنا موسیٰ علیہ السلام دے مقابلے وچ فرعون دے جدو جادوگر آ گئے تے جادوگراں نے صرف اتنا ہی حضرت موسیٰ علیہ السلام نو آکھیا سی کہ اے موسیٰ علیہ السلام تہاڈا ساڈا مقابلہ ہے، لیکن یہ دسو کہ تسی اپنا آسا مبارک زمین دے اوتے پہلے سٹو گے یا اپنیاں اسی رسیاں زمین دے اوتے پہلا سٹیے؟ صرف اینی گل بات کیتی سی تے اے دے وچ تھوڑا جہا ادب تے تھوڑا جہا احترام پایا جاندا سی تے اللہ تبارک و تعالیٰ دی ذات بابرکات نے خیال فرمایا کہ اے جادوگرو پاویں تسی فرعون دے حمایتی ہو لیکن تسی میرے پیارے نبی دا تھوڑا جہا بھی احترام کیتا ہوئے میں تانوں اے دا صلہ ضرور عطا فرماواں گا۔ اللہ رب العالمین دی ذات بابرکات نے انہاں جادوگراں نو حضرت سیدنا موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھن دا شرف عطا فرما دیتا، یعنی تھوڑا جہا بھی ادب ہوئے، تھوڑا جہا بھی احترام ہوئے تے دل دے کنا دے نال اگر کوئی اللہ تعالیٰ دے پیاریاں دی شان سماعت کردا ہے تے اللہ تعالیٰ انہوں صلہ ضرور پر ضرور عطا فرماندا ہے۔ بچے نوں بٹھاؤ یا پیچھا کر دو انہوں نے چینل بٹھاؤ کتاب جگہ تے۔ حضرت سیدنا حبیب کبریا امام الانبیاء شافع روز جزا دافع جملہ بلا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالیٰ نے ایک معجزہ معراج عطا فرمایا، اور یہ معجزہ ایسا معجزہ وے کہ جنوں پڑھن دے نال، سنن دے نال، سمجھن دے نال بڑی محبت اور بڑا کیف اور بڑا عشق اور بڑا سرور اور خدا دی محبت دا نور اللہ تعالیٰ انہوں نصیب فرما دیندا۔ حضرت سیدنا
حبیب کبریا علیہ الصلوۃ والسلام دے معجزہ معراج دے بارے خدا تعالی نے قرآن پاک وچ ارشاد فرمایا ہے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی، پاک او ذات جن نے سیر کرائی اپنے نوری بندے نو، اپنے عبد خاص نوری بندے جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو رات نو کرائی تے رات دے تھوڑے جے حصے وچ کرائی تے کتھوں لے کے کرائی؟ من المسجد الحرام، کتھوں تک کرائی؟ الی المسجد الاقصی، مسجد اقصی تک اللہ تعالیٰ نے اپنے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام نو سیر کرائی۔ جدوں نبی کریم علیہ الصلوۃ والسلام مسجد اقصی وچ پہنچے، واقعہ معراج تے میں بڑی مرتبہ بیان کیتا ہے، لیکن میں یہ کچھ ایسا گلاں بیان کرنا چاہنا وا جڑیاں ساڈے واسطے سبق اور عبرت ساڈے واسطے بطور اصلاح ہون۔ واقعہ معراج دے وچوں ایک گل جڑی ہے وہ تسی اج سماعت فرمانی ہے تے بڑے غور دے نال، بڑے فکر دے نال تے بڑے دھیان دے نال تے بڑی توجہ دے نال سون دا ارادہ نہ کریا جے، اتوں ٹھنڈی ہوا تے آ رہی ہے لیکن نیندر پوری نہ کریا جے خطبہ جمعہ دے دوران، گل کو توجہ دے نال تے غور نال سنیا جے، اور اے پھر بعد خیال کریا جے اسی بیٹھے کتنے ہاں تے بیٹھے کس طرح وا، کتنے بیٹھے ہاں تے کس طرح بیٹھے ہاں تے سانوں کس طرح بہنا چاہیے، اے بات خود بخود نتیجہ کڈ لیا جے۔ قرآن پاک دے وچ اللہ تعالیٰ نے فرمایا کہ میں اپنے پیارے نبی نو مسجد حرام تو لے کے مسجد اقصی تک سیر کرائی۔ جدوں نبی کریم علیہ السلام سیر کردے کردے مسجد اقصی وچ پہنچے، مسجد اقصی دے اندر 1,00,000 تے کئی ہزار نبی رسول پیغمبر صفا بنا کے کھلوتے ہوئے، ایس گل تو میں عرض کرنا صفا بنا کے کھلوتے ہوئے سن۔ صفا نبیاں نے بنائیاں، صفا رسولاں نے بنائیاں، صفا پیغمبروں نے بنائیاں۔ جدوں آپ آسماناں تے گئے تے آسماناں دے اوتے نبی کریم علیہ الصلوۃ والسلام دا استقبال کرن دے واسطے فرشتیاں نے صفا بنا لئیاں، لا تعداد بے حد و بے حساب فرشتیاں نے آسماناں دے اوتے صفا بنا لئیاں۔ حالانکہ فرشتیاں دی ڈیوٹی لگی ہے، کچھ ایسے فرشتے نے جڑے قیام کرتے ہیں پے، کچھ ایسے فرشتے نے جڑے رکوع کرتے ہیں، کچھ ایسے فرشتے نے جڑے سجدے وچ پئے ہوئے ہیں، کچھ ایسے فرشتے نے جڑے اتحیات بیٹھے ہوئے ہیں، کچھ ایسے فرشتے نے جڑے ذکر و فکر وچ مشغول نے، اللہ تعالیٰ دی بندگی وچ مشغول نے، عبادت دیاں مختلف صورتاں اپنا کے فرشتے خدا تعالیٰ دی بندگی وچ محو مستغرق نے۔ لیکن جدوں معراج دی رات آئی، اللہ تعالیٰ نے فرمایا پہلے آسمان دے فرشتیو رکوع ترک کر دو، دوسرے آسمان دے فرشتیو رکوع پہلے آسمان دے فرشتیو قیام ترک کر دو، دوسرے آسمان دے فرشتیو رکوع ترک کر دو، تیسرے آسمان دے فرشتیو سجدہ ترک کر دو، چوتھے آسمان دے فرشتیو قعدہ ترک کر دو، پنجویں آسمان دے فرشتیو اج ذکر نو ترک کر دو، چھویں آسمان دے فرشتیو ذکر و فکر نو ترک کر دو، میری بندگی میری عبادت نو چھڈ کے کی کرو، میرا محبوب تواڈے کول آ رہا وے، صفا بن کے کھلو جاؤ، صفا بنا کے صفا وچ کھڑے ہو جاؤ تے صفا بنا کے کھڑے ہو جاؤ، دست بستہ کھڑے ہو جاؤ۔ یا اللہ کیوں فرمایا اج تسی میرے محبوب دا استقبال کرنا ہے، اج میری عبادت چھڑ دو، اج میری بندگی چھڑ دو، اج میری پوجا چھڑ دو،
اج میرا ذکر چھڑ دو، اج قیام ترک کر دو، رکوع چھڑ دو، سجدہ چھڑ دو، قوما قیام چھڑ دو، رکوع سجود چھڑ دو، قعدہ چھڑ دو، ساری بندگیاں دیا صورتاں ترک کر کے ہاتھ بن کے کھلو جاؤ، اس واسطے تواڈے کولوں بھی میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے لنگنا ہے۔ فرشتیاں نو حکم ہویا صفا بنا لو، نبیاں نو حکم ہویا صفا بنا لو، نبیاں نے صفا بنائیاں، بولو نبیاں نے، یہ پیچھے بیٹھے ہو نا کلے مکلے بھی ذرا بولو، نبیاں نے صفا بنائیاں، آدم علیہ الصلوۃ والسلام تو لے کے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام تک سارے نبیاں نے بولو، سارے نبیاں رسولاں پیغمبراں نے سارے بولو صفا بنائیاں، تے صفا بنائیاں کادے واسطے؟ کہن والا کہندا وے کہ صفا بن کے کلونا نبیاں نے، صفا بن کے کلونا نبیاں نے، روا مل کے بینا بلیاں نے، روا مل کے بینا بلیاں نے، صفا بن کے کلونا نبیاں نے، روا مل کے بینا بلیاں نے، محبوب دا سارے عرشیاں نو، محبوب دا سارے عرشیاں نو، دیدار کرایا جانا ہے، دیدار کرایا جانا ہے، اس رات دے تارے دس دینے، اج عرش سجایا جانا ہے، غاراں وچ روون والڑے نو مہمان بنایا جانا۔ اج اسی صفا بنانے ہاں جماعت نال نماز پڑھن دے واسطے، جماعت نال بولیے، جماعت نال نماز پڑھن دے واسطے صفا بنانے ہاں، تے او بھی ادو بنانے ہاں جدو امام صاحب کہندے نے، اپنے آپ صفا بنان دی کوئی توفیق نہیں ہوندی۔ اکثر مرتبہ میں عرض کیتا وے کہ جدو مسجد وچ آؤ نا تو اس وقت اگر اگلی صف خالی ہوئے تے پیچھے بہن دا حکم نہیں ہوتا۔ اے تسی بھی دوست احباب ذرا اگے ہو جاؤ نا، اگلے ذرا صفا دا موضوع چھڑیا ہوئے، ذرا نال نال عمل بھی ہوندا جاوے نا، اللہ تعالیٰ تانوں مدینے شریف دی حاضری نصیب فرمائے۔ جنوں دعا چنگی لگدی ہے اگے ہو جاؤ، جنوں دعا چنگی لگدی ہے نا مدینے شریف دی حاضری دی، او ذرا اگلی صفا نو درست کرن دی کوشش کرے۔ اے ایک بڑا ضروری مسئلہ ہے، جنی دیر تک ساڈیاں صفاں درست نہیں نہ ہوندیاں اونی دیر تک ساری نماز درست نہیں۔ تو جدوں صف درست ہے تو نماز درست ہے۔ صفاں دی اتنی اہمیت ہے صفاں دی کہ معراج دی رات نو اللہ تعالیٰ دے نبیاں نے بغیر کہن تو صفاں درست کر لیا۔ یہ میں دو مثالاں دتیاں نے، ایک مسجد اقصی دی، ایک آسمانہ دی، اور اگے ہور بھی بڑے موقع ہیں نے، ہور بھی بتھیرے موقع نے جنہ موقعوں کے اتنے صفاں درست کیتیاں جاندیاں نے۔ اور حدیث پاک میں آندا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اللہ تے اللہ دے فرشتے اس بندے دے اوتے اپنی رحمت نازل کردے نے جڑا بندہ نماز نو پڑھن دے واسطے اپنی صف نو درست کردا ہے، اپنی صف درست کردا ہے، اللہ تعالیٰ دیاں رحمتاں برکتاں اس بندے تے آندیاں نے۔ دوسری حدیث پاک ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جب جماعت کھلوتی ہوندی ہے، فجر دی ہوے، ظہر دی ہوے، عصر دی ہوے، مغرب دی ہوے، عشاء دی ہوے، جمعے دی ہوے، عید الفطر دی ہوے، عید الاضحیٰ دی ہوے، نماز تراویح دی ہوے، رمضان شریف دے اندر نماز وتر دی ہوے، کسے نماز دی جماعت کھلوتی ہوے تے منہ کعبے وال سارے دا ہوندا ہے، امام صاحب نماز پڑھا رہے ہوندے نے، اگے مصلا ہوندا ہے،
تے پیچھے سارا محلہ ہوندا ہے. جدو جماعت کھڑی ہوندی ہے، جدو تلاوت قرآن ہوندی ہے، جدو رکوع و سجود ہوندا ہے، جدو قوما قیام ہوندا ہے، امام صاحب رکوع کرتے ہیں جماعت بھی رکوع کرتی ہے، امام صاحب سجدہ کرتے ہیں جماعت بھی سجدہ کرتی ہے، امام صاحب رکوع اٹھتے ہیں جماعت بھی رکوع اٹھتی ہے، امام صاحب عطا یاد بہتے ہیں جماعت بھی عطا یاد بہ جاتی ہے. امام صاحب رکوع کرتے ہیں جماعت بھی رکوع کرتی ہے. یعنی جہاں عمل نماز وچ امام صاحب کرتے ہیں وہی عمل جماعت کرتی ہے. یہ نماز پڑھدیا ہویا جماعت کراندیا ہویا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اللہ اینا خوش ہوندا ہے، اللہ اینا خوش ہوندا ہے کہ اللہ تعالیٰ اس جماعت دے اوتے اپنی رحمتاں برکتاں دا نزول فرماندا ہے. تو جدو رحمتاں دا نزول ہوندا ہے نا تے سب تو پہلے کتنے نزول ہوندا ہے؟ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا سب تو پہلے اللہ تعالیٰ دی رحمت دا نزول مصلی دے اوتے ہوندا ہے. آکھو سبحان اللہ، سارے آکھو سبحان اللہ. اللہ تعالیٰ دی رحمتاں دا نزول مصلی دے اوتے سب تو پہلے ہوندا ہے. تے مصلی اوتے جدوں ہوندا ہے نا اللہ دی رحمت دا نزول، اتوں پھر اے اللہ تعالیٰ دی رحمتاں تقسیم ہوندیاں نے. خدا تعالیٰ دی رحمت تقسیم ہوندی ہے، سجے پاسے جاندی ہے، کھبے پاسے جاندی ہے، پھر دوسری صف نو تقسیم ہوندی ہے، پھر تیسری صف نو تقسیم ہوندی ہے، پھر چوتھی صف نو تقسیم ہوندی ہے، پھر پنجویں صف نو تقسیم ہوندی ہے. اسی طرح درجہ بدرجہ صفاں وچ پھر اللہ تعالیٰ دی رحمت جڑی ہے وہ تقسیم ہوندی ہے. کیوں رحمت تقسیم ہو رہی ہے؟ یہ جماعت نال نماز پڑھن دے واسطے صفاں نو درست کیتا گیا. اور یہ بھی گل یاد رکھو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا صف بنائی ہوے تے صف وچ ویتھ ہوے، فرق ہوے، فاصلہ ہوے، کندھے نال کندھا نہ ملیا ہوے، موڈے نال موڈا نہ ملیا ہوے، ایک نمازی دوسرے نمازی تو دور ہوے، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس ویتھ وچ اس فاصلے وچ شیطان آ کے کھلو جاندا ہے. شیطان تے کسے دا دل کردا ہے میرا دشمن میرے کول کھلوے. اے دنیا 'ਚ جھگڑے ہو جان نا، دنیا 'ਚ لڑائیاں ہو جان تے خدا دے گھر وچ وہ بھی نماز پڑھن واسطے ہوندا ہے، بھی نماز پڑھن واسطے ہوندا ہے. لیکن غیرت پھر بھی اینی گوارا نہیں کردی کہ میں یہ نال کھلواں. اگر وہ تو کھلوندا نے دوسرا سجے پاسے آ کے کھلو جاندا ہے، میں یہ نال نہیں کھلونا. حالانکہ وہ تیرا دشمن ہے، وہ کہہ تیرا دشمن ہے، وہ تیرا ذاتی دشمن ہے، وہ تیرا مذہبی دشمن نہیں، تیرا دینی دشمن نہیں، وہ تیرا ذاتی دشمن ہے. تے نماز نال جماعت نال نماز پڑھدے ہویا تو اپنے ذاتی دشمن دے کول کھلونا گوارا نہیں کرتا تے نہ ہی ذاتی دشمن نو اپنے کول کھلارنا گوارا کرنا ہے. تیرے وچ اینی غیرت ہے، تیرے وچ اینا احساس ہے کہ تو اپنے آپ نو دشمن دے نال کھلارنا گوارا نہیں کرتا تے دشمن نو اپنے نال کھلارنا گوارا نہیں کرتا. تیرا دشمن تیرے کول نہیں کھلوتا، تو اپنے دشمن دے کول نال نہیں کھلوتا. تے جدوں تو اپنے ذاتی دشمن دے نال نہیں کھلوندا تے تیرا کیویں دل کردا میں اپنے نال اپنے دینی دشمن نو تے ازلی دشمن نو کھلار لواں. ازلی دشمن تیرا کون ہے؟ ازلی دشمن دے بارے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ان الشیطان للانسان عدو مبین. انسان دا ازلی دشمن شیطان ہے. او شیطان دشمن ہے انسان دا جن نے جناب آدم علیہ السلام دی بے ادبی کی، سارے نبیاں دا انکار کیتا، سارے رسولاں پیغمبراں دا انکار کیتا، جناب آدم علیہ السلام دی گستاخی کیتی. رب العالمین دی ذات بابرکات نے اسی ویلے اے دے گل دے اندر لعنت دا توق پا کے اینو جنت وچوں باہر کر دیتا. رب العالمین دی ذات بابرکات نے فرمایا تو میرے انسان دا دشمن ہے، میرے بندیاں دا دشمن ہے. خدا دی ذات بابرکات نے فرمایا اے تیرا دشمن ہے تے تو اے دا دشمن بن جا. اے تو سوچ لا دو ذرا وہ پرلے وچ لا دو سوچ ذرا یا اتلا سپیکر دا کٹ کے نا یہ لا دو.
جدو اے تیرا دشمن ہے تے پھر تو اے دا دشمن کیوں نہیں بنتا؟ اے نہیں ہو سکتا کہ او تیرا دشمن ہوئے تے تو او دے نال پیار کرے۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا مینوں اس انسان دے اوتے بڑا افسوس ہے جڑا شیطان نو اپنا دشمن تے مندا ہے، پھر او دی پیروی کردا ہے، پھر او دی تباہ کردا ہے۔ جے تو انسان ہے اینو اپنا دشمن مننا ہے، اے دے کول دور رہ تے اینو اپنے کولوں دور رکھ، تے پھر دشمن بھی سمجھنا ہے تے صف دے وچ نال اینو اپنے کول کھلون دا موقع بھی دینا وے۔ اے نہیں تینوں اس طرح کرنا چاہیے۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان سچ ہے کہ جھوٹ ہے؟ بولو بولو سچ ہے نا؟ حضور دا فرمان کدی جھوٹا قرآن وچ کدی جھوٹ نہیں۔ زمین دے اوتے تارا نہیں ہو سکتا، آسمان دے اوتے قبر نہیں ہو سکتی، زبان وچ ہڈی نہیں ہو سکتی، اللہ رسول دے فرمان وچ جھوٹ نہیں ہو سکتا۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے غیر دا بیان چنگا لگدا ہی نہیں، دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں۔ معراج دا مہینہ میں ذرا ایک شعر وچ نبی دے معراج دا تذکرہ بھی ہو جاوے۔ فرمایا آپ خدا جبرائیل تو جا، سبحان اللہ۔ فرمایا آپ خدا جبرائیل تو جا کے نبی نو لیا عرش سج لائی نہیں، جا کے نبی نو لیا عرش سج لائی نہیں، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کدو تسی صف بنا دیو تے صف دے اندر اگر فاصلہ آ جاوے، موڈے نال موڈا نہ ملایا جاوے، کندھے نال کندھا نہ ملایا جاوے، اینا فاصلہ رہ جاوے، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوتھے انسان نہیں کھلوندا ہے، اوتھے شیطان کھلوندا ہے۔ جدوں اوتھے شیطان کھلوندا ہے نا، اے نہ خیال کریا جے اسی نماز پڑھنے تے او بھی نماز پڑھدا ہوے پیا، اسی رکوع کرنے تے او بھی رکوع کردا ہے پیا، اسی سجدہ کرنے تے وہ بھی سجدہ کردا ہے۔ نہیں نہیں، تو اپنا کام کرنا وے پیا، وہ اپنا کام کردا ہے۔ وہ کی کام کردا ہے؟ وہ شرارتاں کردا وے، وہ شیطانیاں کردا وے، تیرے دل دے اندر خیالات پیدا کردا ہے، تیرے دل دے اندر وسوسے پیدا کردا ہے، تیرے دل دے اندر شیطانی خیالات پیدا کردا ہے۔ کدی کوئی خیال آندا ہے، کدی کوئی خیال آندا ہے، یہ جننے بھی خیال آندے نے سب شیطان دی طرف ہوندے نے۔ تو پھر کدی کدی ایسا بھی ہوتا بندہ بھول جاتا ہے، بولو بندہ بھول جاتا ہے، وہ بندہ چھوڑ کے وہ اثر امام کے اتنے پی جاتا ہے، امام صاحب بھول جاتے ہیں۔ اور دوسری گل یہ بھی یاد رکھو، کدی کدی اس طرح بھی ہوتا ہے امام صاحب نو صحب ہو جاتی ہے، یعنی بھول جاتا ہے امام، بندہ بھولنا آ رہے۔ اور نبی کریم علیہ الصلوۃ والسلام انہاں چیزاں تو پاک نے، لیکن پھر بھی اے اللہ تعالیٰ دی ذات بابرکات دے ولوں یہ چیز حضور دے اوتے بھی وارد ہوئی تھی۔ اور کیوں وارد ہوئی؟ ساڈے واسطے ہوئی سی وارد۔ اگر نبی کریم علیہ الصلوۃ والسلام دے اوتے چیز وارد نہ ہوندی تے نبی کریم علیہ الصلوۃ والسلام سجدہ صاحب نہ کر دے، نماز مکمل نہ ہوندی۔ اور آپ نے طریقہ دسیا کہ کچھ چیزاں ایسا ہوندیاں نے نماز وچ وہ پیدا ہو جان، یعنی فرض دی تاخیر تے واجب تے ترک تے۔ واجب چیز بندہ پڑھنی بھول گیا ہے یا فرض چیز ادا کیتی ہے مگر دیر دے نال تے سجدہ صاحب واجب ہو جاتا ہے۔ اور حضور علیہ الصلوۃ والسلام نے خود عمل کر کے طریقہ دسیا کہ اگر اس طرح دا معاملہ پیش آ جاوے تے پھر اسے نماز نو مکمل کرن دے واسطے سجدہ صاحب کر لیا۔
لیکن نبی کریم علیہ الصلوۃ والسلام ایک مرتبہ فجر دی نماز پڑھاندے نے پئے. فجر دی نماز پڑھاندیاں آپ نے سورۃ روم دی تلاوت شروع کی. سورۃ روم دی تلاوت کردیاں آپ نو متشابہ لگ گیا. آپ نو جدو ڈاؤٹ ہو گیا، شک پہ آ گیا، متشابہ لگ گیا، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے درستگی فرمائی. سلام پھیرن تو بعد نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حدیث پاک میں ارشاد فرمایا، اے میرے پیچھے نماز پڑھنے والے ہو، میرے صحابیو، انہاں لوکاں دا کی حال ہوے گا جڑے وضو صحیح نہیں کرتے. جدو وضو صحیح نہیں کرتے انہاں دے وضو دی ناقصیت دی وجہ تے وضو دے نامکمل ہون دی وجہ تے انہاں دے ناقص وضو ہون دی وجہ تو امام دے اوتے اثر پیندا وے، امام بھول جاندا وے. نبی کریم علیہ الصلوۃ والسلام دے اس فرمان تو پتہ چلیا مقتدیاں دا وضو ناقص ہوے او دا اثر امام دے اوتے پیندا ہے، او دا اثر جڑا وے زار امام دے بھولن تو ہو جاندا ہے. کدی کدی اس طرح بھی ہو جاتا وے. اس واسطے امام صاحب نو بھی خیال کرنا چاہیے وے اور مقتدیاں نو بھی خیال کرنا چاہیے وے. اسی کھلوتے کدی بارگاہ وچ اسی وہی بارگاہ وچ کھلوتے ہیں جہدے بارے سورت فاتحہ وچ آندا ہے مالک یوم الدین. او قیامت دے دن دا مالک ہے، وہ حکم الحاکمین ہے. بند کر دے موبائل بند کر دے مہربانی. وہ بارگاہ رب العزت وچ اسی کھلوتے ہیں تے کھلونا میرے کس طرح میں ڈنگیاں ہو کے کھلونا ہے. کدی ایس پیر دے اوتے بھار، کدی ایس پیر دے اوتے بھار، چند منٹ بندے نوں کھلونا پی جاوے. سورت فاتحہ تو بعد ایک رکوع دی تلاوت ہوے فجر دی نماز دے وچ تے پھر کئی نمازی تھکے ہوندے نے جی. عشاء دی نماز پڑھن لگیا کئی تھکاوٹ محسوس کرتے ہیں. کدی ڈنگیاں آگے کھلونا، کدی انج کرنا، کدی یہ کرنا، کدی وہ کرنا. بندہ پوچھے تو کھلوتا کتنے میں؟ اللہ دی بارگاہ کھلوتا میں کتنے سامنے کھلوتا میں. یہ مثال ہے سمجھو، عدالت دا کمرہ ہوئے، جج سامنے بیٹھا ہوئے، فیصلہ کرنے والا سامنے بیٹھا ہوئے، ادھر بھی گواہ ہونا، ادھر بھی گواہ ہونا، سامنے مجرم کھلوتا ہوئے، کرسی دے اتنے جج بیٹھا ہوئے تے مجرم کہڑا ہے جڑا ہوئے وہ کس طرح کھلوے گا؟ بڑا سہم کے کھلوے گا، بڑے ادب نال، بڑے احترام دے نال، بڑی تعظیم دے نال، بڑی تکریم دے نال. او میں اچھی آواز بھی کڈی نا، ایسا نہ ہوئے کہ تو ہی عدالت ہے میرے تے کیس نہ لگ جاوے. میں تے سہم کے کھلواں گا، میں تے بڑے ادب نال کھلواں گا، سہم کے کھلواں گا، احترام نال، ادب نال کھلواں گا. ڈر ہوندا نا جج دا ڈر ہے. اور خدا دی بارگاہ تے کھلوتے ہو، ذرا غور کرو، مجرم عدالت بھی کھلوتا ہوئے تے جج دا کنا ڈر ہوندا وے. تے تسی خدا دی بارگاہ چ حاضر ہوو تے اس طرح دی چیزاں محسوس کرو کہ کہڑے ویلے نماز موقع تے ساڈی جان چھٹے. نماز دے وچ اللہ تعالیٰ دا قرآن سنیا جا رہا وے، لیکن کدی ڈنگے، کدی سدھے، کدی سر نوں کھرکنا، کدی ایس پیر دے تے بھار پانا، کدی سجے ہوتے، کدی کھبے دے ہوتے. اے خدا دی بارگاہ تے حاضر ہون دا یا کھلون دا طریقہ نہیں ہے. خدا دی بارگاہ تے حاضر ہوو تے کھڑیاں ہوو، اس طرح کھلوو. صحابہ اکرام جدو حضور علیہ الصلوۃ والسلام دے پیچھے نماز پڑھتے سن تے جدو سجدہ کرتے سن، سجدے تو پہلے رکوع، رکوع تو پہلا قیام، تے قیام جدو ہوندا سی اس طرح ہوندا سی. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے آندا ہے آپ اس طرح کھلوندے سن جس طرح نیزا زمین دے وچ گڈ دتا جاندا ہے. وہ نہ اگے حرکت، نہ پیچھے حرکت، نہ سجے تے نہ کھبے حرکت، ہلتا ہی نہیں. اس طرح صحابہ کرام خدا دی بارگاہ کھلوتے ہوندے سن جس طرح نیزا زمین میں گڈیا ہوندا ہے. صفاں نوں درست کرو، صفاں نوں درست کیتا جاوے گا، نماز مکمل. اللہ دی رحمتاں دا نزول معراج دی رات نوں آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں رسولاں پیغمبراں نے صفاں درست کیتیاں. ستے آسماناں دے اوتے اللہ دے فرشتیاں نے صفاں درست کیتیاں. ہن سنو تیسری حدیث پاک. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا 3 بندے ایسے خوش نصیب نے جنہاں نو اللہ ویکھ کے مسکراوندا ہے. جنہاں نو میرے نبی دا فرمان سونا لگا، چنگا لگا نا، وہ خوش ہو کے کہہ دو سبحان اللہ.
حضور فرماندے نے 3 بندے ایسے نے خوش نصیب جنہاں نو اللہ ویکھ کے مسکراوندا ہے، ہسدا نہیں مسکراوندا ہے۔ ہسن وچ تے مسکراون وچ فرق ہے۔ ہسنا عیب ہے، اللہ ہر عیب تو پاک ہے۔ ہسنا گناہ ہے، اللہ ہر گناہ تو پاک ہے۔ ہسنا غلطی ہے، اللہ ہر غلطی تو پاک ہے۔ ہسنا ایک مذاق ہے، اللہ مذاق کرن تو پاک ہے۔ لیکن اے پھر کی فرق ہے مسکران وچ تے ہسن وچ فرق کی ہے؟ ہسنا انجی سمجھ لو ایک بندہ جا رہا ہے، وہ ایک اکھ تو نبینا ہے یا ایک ہاتھ تو معذور ہے، ایک پیر تو لنگڑا ہے۔ جدو بندہ جا رہا ہے جاندیاں جاندیاں کوئی بندہ ایسا غرور والا تکبر والا جدو دل وچ غرور ہو رہے تکبر ہوئے اپنے آپ دے تو بڑا فخر کردا ہوئے، اپنے جوڑیاں دے اوتے اپنے کپڑیاں ہوتے اپنے حسن دے ہوتے اپنی دولت دے ہوتے اپنے گھر دے ہوتے اپنی کوٹھیاں ہوتے اپنے رہن بہن دے ہوتے اپنی جائیداد دے ہوتے فخر کردا ہوئے میں پتہ نہیں کی کچھ ویکھو آ بندہ کس طرح دا جاندا جے اے ویکھو کس طرح دا بندہ جاندا جے نالے او دے ول ویکھ کے تنزیہ اشارے کردا تے نالے ویکھ کے ہسدا اے اے ویکھو جا رہا ہے بندہ جا اے ٹردا ویکھو کیویں پیا اے ویکھو کیویں ٹردا اینو کہندے نے مذاق اینو کہندے نے ہسنا اینو کہندے نے تذلیل اینو کہندے نے توہین اینو کہندے نے نسلٹ کسے دی کرنا بھائی انہوں اللہ تعالیٰ نے جو بنایا سونا بنایا کسی نے کالا بنایا کسی نے گورا بنایا کسی نے موٹا بنایا کسی نے چھوٹا بنایا کسی نے لمبا بنایا کسی نے پست بنایا بھی کسی نے کانا بنایا بھی کسی نے لولا بنایا کسی نے لنگڑا بنایا بھی کسی نے زبان دیتی ہے کسی نے نہیں دیتی کسی نے بہرا بنایا بھی کسی نے انا بنایا کسی نے بولا بنایا بھی کسی نے گونگا بنایا یہ وہ قدرتوں کے کرشمے نے وہ جنوں چاہے جو چاہے عطا فرمائے جنوں چاہے نہ عطا فرمائے یہ وہی تقسیم ہے جو چاہے کرے وہ لا کل شہر قدیر ہے تینوں وہ تقسیم دے ہوتے یقین ہونا چاہیے تو شکر نہیں کرتا اللہ تعالیٰ دا تو خدا دا شکر نہیں کرتا یہ خدا نے اکھاں نہیں دتیاں مینوں خدا نے اکھاں دتیاں یہ خدا نے کان نہیں دیتے مینوں خدا نے کان دیتے ہیں یہ خدا نے زبان نہیں دیتی مینوں خدا نے زبان دیتی ہے یہ خدا تعالیٰ نے پیر نہیں دیتے مینوں خدا نے پیر دیتے ہیں یہ خدا نے ہاتھ نہیں دیتے مینوں خدا نے ہاتھ دیتے ہیں شکر نہیں کرتا اور شکر کرنے کی بجائے تکبر کرنے شکر کرنے کی بجائے فخر کرنے تے مان کرنے یہ اللہ تعالیٰ دی نعمتوں دی شکر گزاری نہیں یہ نہ شکری ہے بے قدری ہے یہ وے ہسنا تے خدا کسی وال وے کے ہسدا نہیں خدا مسکراوندا ہے بولو اللہ تعالیٰ مسکراوندا ہے تے مسکران وچ کسی دی تذلیل نہیں ہوندی مسکران دے وچ کسی دی توہین نہیں ہوندی مسکران وچ کسی دی نسلٹ نہیں ہوندی ہسن دے نال آواز نکلدی ہے تے مسکران دے نال آواز نہیں نکلدی اور اللہ بھی مسکراندا ہے اللہ تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام بھی مسکراندے ہیں جنہاں دے بارے اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں کہ جن کے تسکین سے روتے ہوئے ہنس پڑے حضور علیہ السلام نے تسکین دیتی آگے حضور علیہ السلام نے حوصلہ دیتا تسلی دیتی میرے امتیو گناہگاروں پریشان نہ ہو گے پریشان نہ ہو قیامت والے دن تے حشر وچ تے قبر وچ میں تہاڈے نال ہوواں گا تے گناہگاراں نوں چین آ گیا جن کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے جن کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے اس تبسم کی عادت پہ لاکھوں سلام پڑھو مصطفیٰ جانے رحمت پہ شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام تسی یہ عمل کردیا ہویا یہ عمل کرنا ہے تے کی کرنا ہے نظریہ کی ہونا چاہیے یہ سارے واسطے سبق ہے سارے واسطے عبرت ہے تے سانو حاصل کی ہو رہا ہے میں روپیہ کرنا اس چیز نو اپناؤ تے آخو کی
آسیو تھام لو سامنے مصطفیٰ، آسیو تھام لو سامنے مصطفیٰ، پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔ اللہ تعالیٰ مسکراؤندا ہے کنہاں نوں؟ ترے آدمیاں نوں ویکھ کے مسکراؤندا ہے۔ ہن دیکھو نا، جنوں ویکھ کے تسی مسکراؤ، یہ کی مطلب ہوگا؟ یہ مطلب یہ ہوگا تسی وہ خوش ہو گئے۔ پتر چنگا کام کرے نا تے باپ ویکھ کے مسکراؤندا ہے، بیوی چنگا کام کرے نا تے خامد ویکھ کے مسکراؤندا ہے، مرید چنگا کام کرے تے پیر ویکھ کے مسکراؤندا ہے، شاگرد چنگا کام کرے تے استاد ویکھ کے مسکراؤندا ہے، مقتدی چنگا کام کرے تے امام ویکھ کے مسکراؤندا ہے، امتی چنگا کام کرے تے نبی ویکھ کے مسکراؤندا ہے، اور بندہ چنگا کام کرے تے خدا ویکھ کے مسکراؤندا ہے۔ اللہ اکبر۔ خدا دے ویکھ کے مسکراؤن دا مطلب ہے وے میرے بندیاں میں تیرے تے راضی ہو گیا ہاں، میں تیرے تے خوش ہو گیا ہاں، میں تیرے اتے بولو یار میں تواڈے تے اور میں بھی تواڈے تے خوش ہو گیا ہاں، فکر نہ کریا بولو اللہ تعالیٰ فرماندا ہے میں تواڈے اتے خوش۔ یا اللہ کدے کدے تے خوش ہے؟ پہلا بندہ او جڑا بندہ میدان جہاد وچ جاوے، سامنے کافر کھلوتے ہون، سامنے مشرک کھلوتے ہون، ہندو کھلوتے ہون، سکھ کھلوتے ہون، عیسائی کھلوتے ہون، یہودی کھلوتے ہون، امریکی کھلوتے ہون، بھارتی کھلوتے ہون، اسرائیلی کھلوتے ہون، یہ کافر سامنے کھلوتے ہون نا تے مجاہد میدان جہاد وچ جاندا ہے تے جا کے کی کردا ہے؟ جہاد شروع ہون تو پہلا وہ اپنے دوجیاں ساتھیوں نال لیندا ہے، ادھر آؤ بھائی ادھر آؤ، وہ کچھ ادھر کھڑے کر لینا، کچھ ادھر کھڑے کر لینا، بناؤ صف، دشمن دے نال مقابلہ کرنے واسطے صف بناؤ۔ جہاد کرن دے ٹائم تے بھی اللہ تعالیٰ نے، اللہ تے پیارے رسول علیہ الصلوۃ والسلام نے صفاں نوں درست کرن دا حکم دتا، صفاں نوں درست کر لو، صفاں درست کر لیندا ہے۔ مجاہدین جدوں صفاں درست کردے نے نا تے ادھروں جنگ شروع ہوندی ہے، ادھر مجاہدین دیاں صفاں درست ہوندیاں نے تے لا مکان دے اوتے خدا خوش ہو جاندا ہے۔ اللہ رب العالمین دی ذات انہاں نوں ویکھ کے مسکراوندی ہے۔ او میرے فرشتیو ویکھو میرے بندے میدان جہاد وچ اکٹھے مل کے صف بنا کے قطار بنا کے میرے دشمناں دے نال مقابلہ کر دیندے پئے۔ پہلا خوش نصیب وہ بندہ وے جڑا میدان جہاد وچ جہاد دے واسطے صفاں نوں درست کردا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا دوسرا بندہ وہ ہوے جہدے اوتے خدا خوش ہوندا وے، جنوں ویکھ کے خدا مسکراوندا ہے، دوسرا وہ خوش نصیب بندہ ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر صحابہ کرام نے پوچھا یا رسول اللہ کیڑا بندہ ہے؟ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو او دی بیوی بھی ستی ہوے، او دے دھیاں بھی ستیاں ہون، او دے پتر بھی ستے ہون، او دے دوترے پوترے بھی ستے ہون، او دے بہناں بھرا ستے ہون، او دے سارے گھر والے ستے ہون، گلی والے ستے ہون، محلے والے ستے ہون، سارے پنڈ والے ستے ہون، او بندہ تہجد ویلے اٹھے تے ٹھنڈے ٹھنڈے پانی دے نال وضو کر کے مصلی بچا کے اللہ دی بارگاہ دے اندر ہاتھ بن کے کھلوندا ہے، لا مکان دے اوتوں ویکھ کے خدا خوش ہوندا ہے۔ اللہ رب العالمین دی ذات بابرکات لا مکان تو خوش ہوندی ہے۔ اے ویکھو میرا بندہ ہے، ساری خدائی ستی پئی ہے، ایدیاں تیاں پتر پہنا پرا چاچے بابے تائے ماسیاں دے پوپڑ تے سارا والدین تے سارے بہنا برا سارے خاندان والے سارے رشتے دار دی بیوی ستی ہوئی ہے، سارے ستے ہوئے نے، لیکن اے دل وچ کی خیال آیا وے اے دی اکھ کھلی ہے، کالے واسطے کھلی ہے، دل وچ کچھ ہے تے تاں ہی کھلی ہے۔
دل وچ کچھ ہے تے تاں ہی کھلی ہے، تے جے دل وچ کچھ نہ ہوے تے اکھ نہیں کھلدی، دل وچ کچھ ہوے تے پھر اکھ کھلدی ہے۔ او دل وچ کی ہوندا وے؟ او دل وچ درد ہوندا وے، دل وچ خوف خدا ہوندا ہے، دل وچ عشق مصطفی ہوندا وے، جدے بارے حضرت میاں محمد موسی رحمت اللہ علیہ آپ ارشاد فرماندے نے، رات پوے تے ستا اٹھے تہجد دے ویلے اللہ تعالیٰ دی بارگاہ چ قیام کرن واسطے کھڑا ہو گیا وے، ہاتھ بن کے کھلو گیا، یا اللہ میں تیرا بندہ ہاں، تو میرا خدا ہے، یا اللہ میں گناہگار ہاں، تو غفار تے ستار ہے، یا اللہ میرے نالوں کوئی پست کوئی نہیں ہو سکتا، تیرے نالوں کوئی بلند نہیں ہو سکتا۔ اللہ اکبر۔ اے دوجا بندہ جنوں ویکھ کے خدا خوش ہوندا ہے، مسکراندا ہے۔ تے صحابہ اکرام نے عرض کی یا رسول اللہ، تیسرا بندہ کیڑا ہے جنوں خدا لا مکان تو ویکھ کے مسکراندا ہے؟ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، تیسرا بندہ ہوے فجر دی نماز ہوے، ظہر دی نماز ہوے، عصر دی نماز ہوے، مغرب دی نماز ہوے، عشاء دی نماز ہوے، عید دی نماز ہوے، عید الفطر دی نماز ہوے، عید الاضحیٰ دی نماز ہوے، نماز تراویح ہوے، نماز وتر ہوے، نماز جمعہ ہوے، کوئی بھی نماز ہوے جماعت نال پڑھی جا رہی ہے، حضور علیہ الصلوۃ والسلام ارشاد فرماتے ہیں جدوں سارے نمازی اپنی صفاں نوں درست کرتے ہیں، کندھے نال کندھا ملاؤندے نے، موڈے نال موڈا ملاؤندے نے، اللہ دی بارگاہ وچ حاضر ہو کے منہ کعبے ول کرتے ہیں، کندھے نال کندھا ملا کے صف نوں درست کرتے ہیں، وچوں وچاں ساریاں ختم کر دیندے نے، فاصلے ختم کر دیندے، اس طرح کندھے نال کندھا ملاؤندے نے جویں دل نال دل ملیا ہوندا ہے، جویں دل دے نال دل ملیا ہوندا وے، جویں دل دے نال دل ملیا ہوندا وے، کندھے نال کندھا ملاوندے نے۔ جس وقت ادھروں نماز دی واسطے تکبیر الایا کی جاندی ہے، ادھروں صفاں بنیاں ہوندیاں نے، لا مکا تو خدا ویکھ کے اپنے بندیاں نوں ویکھ کے مسکراندا ہے۔ ایک دی سنت اللہ تعالیٰ دے نبیاں دی سنت صفاں نوں درست کرنا، جناب آدم علیہ السلام دی سنت صفاں نوں درست کرنا، جناب نوح علیہ السلام دی سنت صفاں نوں درست کرنا، جناب ابراہیم علیہ السلام دی سنت صفاں نوں درست کرنا، حضرت موسیٰ علیہ السلام دی سنت صفاں نوں درست کرنا، 1,00,000 نبیاں رسولاں پیغمبراں دی سنت ہے، اے صفاں نوں درست کرانا حضرت جبرائیل دی سنت ہے۔ اے بندہ جڑا خود بھی سب درست کردا ہے، سمجھو او دے کولوں نبیاں دی سنت ادا ہو گئی ہے۔ تے جڑا بندہ کسے نوں اشارے نال کہندا نا سب درست کر، سب درست کر، تینوں نہیں پتہ تکبیر اولاد جا رہی ہے، اور تکبیر اولاد دا ثواب ضائع نہ کریں، ثابت کھلو، فٹافٹ کھلو، جتنے جگہ ملتی ہے اتنے کھلو جا، اشارے نال اگر کوئی کہندا نا سب درست کر لے، سمجھو جناب جبریل دی سنت ادا کردا پیا۔ تے اپنیاں صفاں نوں درست کرو گے تے تانوں نماز پڑھن دا مزہ آوے گا۔ اے جمعے والے دن بھی تے اگے پیچھے بھی خیال کریا کرو، خاص کر کے ساڈے مسجد دے نمازی جڑے ہیں نا بزرگ حضرات، اس چیز تے غور کریا کرو، تانوں خدا تعالیٰ موقع دیندا وے، تسی چند منٹ 5 منٹ 7 منٹ 10 منٹ مسجد وچ پہلا آ جاندے ہو، اے موقع نوں غنیمت سمجھیا کرو۔ اذان تو بعد جماعت کھڑی ہون تو پہلا ساڈے نمازی کئی آ جاندے نے نا جلدی جلدی آ کے سنتا پڑھتے ہیں، تے پھر پہلے نمبر تے او اگلے صف نوں چھڈ کے پیچھے بہ جاندے نے، مصلا بالکل مسلے تے سامنے بالکل جگہ خالی ہوندی ہے، اوتھے نمازی بیٹھے ہوندے نے، اوتھے بیٹھے ہوندے نے، کوئی پیچھے بیٹھے ہوندے نے، 2 کٹھے بہ جاندے نے، کٹھے بہ جاندے، 4 کٹھے بہ جاندے نے، سنتا پڑھ کے پھر گلاں باتاں شروع کر دیندے نے۔ یہ تواڈے واسطے بڑا موقع ہے، اینوں ضائع نہ کریا کرو۔ آؤ مسجد وچ تے پہلے اگلی صف وچ، تے اگلی صف نوں کتھوں شروع کرنا ہے؟
ایک پاسے شروع کرنا نہیں، کتوں شروع کرنا؟ مسلے دے کولوں شروع کرنا تے مسلے دے کول، مسلے دے جنہ قریب ہو کے بیٹھو گے نا خدا انہیں زیادہ ثواب عطا فرمائے گا۔ حضور علیہ السلام دے ایک صحابی سن حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا طریقہ کار یہ ہوندا سی کہ وہ جلدی آندے سن تے سب تو پہلے مسلے دے کول آ کے کھلوندے ہوندے سن، ممبر دے کول آ کے بہندے سن، مسلے دے کول آ کے کھلوندے سن، کیونکہ جنہ قرب زیادہ ہوے گا نا انہیں زیادہ ثواب ہوے گا، محبت کا اظہار بھی زیادہ ہونا ہی ہوے گا۔ تے پھر جے اگر اس جگہ ساری پور ہو جاوے تے پھر بزرگ حضرات جڑے نا وہ سجے پاسے نو ترجیح دیا کرو تے نوجوان جڑے حضرات نے وہ کھبے پاسے کھلون دی کوشش کریا کرو تے کوشش کریا کرو اگلی صف وچ نابالغ بچے نہ کھلون، بچے کئی کھلو جاندے نے لیکن ہوندے نابالغ نے، چلو اگلی صف وچ کھلوے نا بچہ کو نوجوان کھلوے تے بالغ ہونا چاہیے، نابالغ بچے پچھلی صف وچ اسی طرح درجہ بدرجہ۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے دور مبارک وچ جڑا طریقہ کار ہوندا سی حدیث پاک دے مطابق ہوئے سی جزاک اللہ کہ سب تو پہلے مصلا، اس تو پیچھے صحابہ کرام دیا صفاں ہوندیاں سن، صحابہ کرام دیا صفاں جدوں ختم ہو جاندیاں سن اس تو پیچھے پھر بچیاں دیا صفاں ہوندیاں سن، بچیاں دیا صفاں تو بعد پھر عورتاں دیا صفاں ہوندیاں سن، یعنی حضور علیہ الصلوۃ والسلام دے زمانے مبارکہ دا طریقہ کار ہے کہ اپنی صفاں نو درست کریا کرو، جنہ بھی درست ہو سکے انیاں صفاں درست کرنیاں چاہیے نے، اے وچ جڑا خلا ہوندا نا ختم کر دینا چاہیے۔ اور اے حضور صلی اللہ علیہ وسلم دی بڑی پیاری سنت بھی ہے تو اور آپ دا بڑا پیارا فرمان بھی ہے، نماز درست تے جماعت درست، جماعت درست تے نماز درست۔ اس واسطے حضور علیہ الصلوۃ والسلام نے یہ اجتماعی عبادت دا اتنا ثواب بیان فرمایا، حضور فرماندے نے کلا نماز پڑھے گا تینوں ایک نماز دا ثواب ملے گا، جماعت نال پڑھے گا تینوں 27 نمازاں دا ثواب ملے گا۔ یہ جماعت یعنی نماز 27 نمازاں دا ثواب دی درکنار ہے۔ جی پہلی تکبیر ہے نا جنہوں افتتاحی تکبیر کہندے نے، تکبیر اولا، تکبیر تحریمہ، یہ دا کنا ثواب ہے؟ اگر اے امام صاحب دے نال ادا کیتی جاوے بڑا ثواب ہے، بڑا درجہ ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک جناب مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ حضور علیہ السلام نے فرمایا جڑا بندہ راہ خدا وچ جہاد کردا کردا ایک کافر قتل کر دے، جن او دے جسم دے وال ہون گے اللہ تعالیٰ انہیں او دے والاں دے برابر خدا تعالیٰ جنت وچ محلات عطا فرمائے گا۔ حضور فرماندے نے مینوں خدا دا اتنی توفیق عطا فرمائے، حضرت علی فرماندے نے مینوں خدا اتنی توفیق عطا فرمائے کہ میں دنیا دے سارے کافر قتل کر دواں اور پھر مینوں یہ ثواب بھی نہ ملے، مینوں کوئی افسوس نہیں ہوئے گا، لیکن جماعت نال نماز ادا کردیا ہویا میری پہلی تکبیر تکبیر اولا اگر فوت ہو جاوے گی تو اس تکبیر اولا دے ضائع ہون دے اوتے مینوں افسوس ضرور ہوے گا۔ روایات کہندا تکبیرۃ الاولا خیر من الدنیا وما فیہا، حضور فرماندے نے تکبیر اولا بہتر ہے دنیا دے نالوں تو جو کوئی دنیا وچ ہے او دے نالوں بھی بہتر ہے۔ تو جدو پہلی تکبیر دا اتنا مقام ہے پھر دوسری تکبیراں دا کتنا مقام ہوے گا؟ بڑے شوق نال، بڑے ذوق نال، بڑے پیار نال، بڑے عشق نال، بڑی محبت نال 5 وقت دی نماز پڑھیا کرو اور جماعت نال نماز ادا کریا کرو، اول وقت وچ آ کے زیادہ ثواب حاصل کریا کرو، اور جنی دیر تک اگلی صف مکمل نہ ہوے انی دیر تک پچھلی صف وچ نہ بیٹھیا کرو، سوائے بچیاں تو۔ بالغ آدمی، نوجوان یا وڈا بزرگ بندہ، کوئی بھی سیاح بندہ اگلی صف نو مکمل کرن تو پہلا پچھلی صف وچ نہ بیٹھے، یہ اگر بیٹھے گا تو مسئلے تے الٹ ہو جائے گا، تے پھر ایک محرومی والی گل ہے۔ اللہ رب العالمین دی ذات بابرکات سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تے اے مہینہ معراج شریف دا ہے تے میں واقعہ معراج شروع کیتا سی جدے وچوں ایک گل نکل آئی سی صفاں دی درستگی، صفاں دی درستگی جڑی ہے نا یہ موضوع نکل آیا سی اور یہ دی ضرورت بھی بہت سی۔ تے واقعہ معراج انشاءاللہ تعالیٰ تانوں میں سناواں گا معراج دی رات نو، اج ماہ رجب شریف دی 10 تاریخ غالباً جی ہاں 10 تاریخ رجب شریف دی اج ماشاءاللہ 10 تاریخ دن 10واں تے رات 11ویں ہے۔ کئی تھاواں دے اوتے حضور غوث پاک دا مہانہ ختم شریف بھی ہویا جانا ہے تے اس مہینے دی 26 تاریخ نو مولا عالم میں حساب نہیں لایا جس دن بھی آ رہی ہے 26 رجب تے 7ویں رات انشاءاللہ تعالی اس مسجد وچ معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے سلسلے چ جلسہ آئے گا، محفل ہوے گی
تو میں انشاءاللہ تعالی کوشش کراں گا زیادہ تو زیادہ واقعہ معراج شریف دی رات نو بیان کیتا جائے. اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.